مارن والے بھائی ناصر ملہی اور سردار رضوان ڈوگر 95 والا بیٹھا وچ دبئی، بڑا پیار کردا منڈے دی کھیڈ نوں۔ بھار تیرا کنا؟ 60 کلو توں گھٹ بھار اے، پر ایدوں دوجے، تیجے تے چوتھے دن 73 کلو بھار دا کپ ہویا 95-12 لئی۔ تے آل پاکستان دو دو منڈے ہر ٹیم نوں اوپن دے، اوتھے وی منڈے نے عین کہندے پباں بھار ہو کے کبڈیاں پائیاں۔ گلاں چلدیاں کہندے لیہ دے گراؤنڈاں دے وچ، گلاں ہوندیاں کہندے دنیا پور دکوٹے دے علاقے دے وچ، گلاں ہوندیاں کہندے چیچہ وطنی ساہیوال۔ جیہڑا جیہڑا بندہ حافظ داؤد دے شاگرد مانی گجر دی کھیڈ نوں پیار کردا، تاڑیاں مار دیو اس منڈے واسطے۔ لے وی مانی، دنیا تینوں پیار کردی اے۔ آر اروتی منڈا کہندے پچھلے دنیں بڑا کھیڈ کے آیا اور اوتھے ایہنے اک چھال ماری سی، اج ویکھیا سی، اوہ وی ٹک ٹاک تے کہندے بڑی جیہڑی وائرل ہوئی اے۔ 10,000 تے 400 لائک جیہڑا دن ٹائم سی، ہن میرا خیال آ 15 کو ہزار ہو گیا ہونا اور 1 لکھ توں اپر میرا خیال آ غالباً ویوز چلدے ہونے آ۔ گلاں نیاریاں نیں، بڑا تکھا راہ، او تیز طرار کبڈی کھلاری اے۔ مالک چڑھدی کلا وچ رکھے، بریاں نظراں توں ہمیشہ بچائی رکھے۔ آؤ بھاری انتظار دیاں گھڑیاں ختم۔ پہلی کبڈی پاؤن دے لئی ایس سمیں کہندے آؤ زاہد گگی اگے ول نوں ودھ آیا۔ چار نیں، اک نہیں تے میاں حسن پنجیانہ۔ آؤ لگا ایس سمیں میاں حسن پنجیانہ، پر انک ایس سمیں دھاوی دے کھاتے اے۔ لے وی یاسر بھائی، تہاڈی بینتی اے، ایدھر نوں ہی رکھیو کم، کیونکہ میں ایتھے ایزی ہو کے ذرا، کیونکہ تھوڑا جیہا اج پانی 51 چلے گی۔ ہاں، اوکے۔ پین والا پانی پہنچدا کر دیو جی۔ استاد وسیم مغل صاحب جناب اڈا واگی توں، 721 دی دھرتی توں وی پہنچے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں، اہلاً و سہلاً مرحبا۔ اگلی ریڈ پاؤن دے لئی نوجوان فیر تیار بر تیار۔ اور اج رات نوں انشاءاللہ 666/7 بابا زندے شاہ دے میلے دے اپر بھاری کبڈی ہونی اے۔ آل اوپن کبڈی کپ، عین کہندے چار ٹیماں کھیڈن گیاں تے کمیٹی کہندے دو ٹیم کھڈا سکدی اے۔ گلاں نوید بدیشے دیاں، طلحہ جٹ دیاں ہون گیاں۔ کاپی والا بھرا کدھر چلا گیا؟ لو حافظ داؤد دا منڈا شاگرد، بلی گجر دا نکا ویر، مانی گجر پہلی کبڈی پا کے ایس سمیں کہندے انک اپنی ٹیم دے حصے جوڑدا آ۔ پیندیاں کبڈیاں نیں چڑھ چڑھ کے، آؤ دیکھدا زمانہ یارو کھڑ کھڑ کے، کون کھچو گٹے، کون پاؤ گا کبڈی اج جھک جھک کے۔ جیہدیاں پٹاں دے وچ زور مترو، اوہنے جانا 722 والا آؤ میلہ لٹ کے۔ رانا یاسر وی کہندے امروداں دی ریڑھی وانگوں دھکدا ہی تریا رہندا اے۔ آؤ ٹیکنیکل طریقے دے نال نمبر ایس سمیں رانا یاسر 22 والا اپنی ٹیم دے حصے جوڑدا آ۔ ہلکی جیہی کہندے کہنی دے اپر جیہڑی کھچ محسوس کیتی آ، مالک مہر رکھے۔ لو چاچے یاسین دا پتر، آؤ کہندے ایس سمیں شفقت ٹورنیڈو، آؤ کبڈی پا رہیا اے۔ ایہہ وی کہندے آ آؤن والے سمیں دا وڈا مل بنو گا۔ جیویں جیون کے، آؤ جیویں مانوکے گل دا جیون کہندے ودھیا ریڈاں پاؤندا، اوسے سریر دا مالک اے۔ گلاں کتے مانی گجر دیاں ہوندیاں میرے ویریو، تیز تے تکھے کھڈاری اے۔ مالک ہمیشہ ایہناں نوں بریاں نظراں توں بچائی رکھے۔ لو سمیع اللہ باجوہ جی پنج چک والے، اوہناں دا ایس سمیں کہندے ببر شیر شاگرد، آؤ کبڈی پا رہیا اے۔ چاچے عابد دا پتر اے، 705 گابے، آؤ کمالیہ، جتھوں دی مہان شخصیت چودھری خوشی محمد جٹ صاحب، اوہناں دا وی ناں وڈا میرے ویریو۔ اودھر دھنواد کردے حاجی عمران انصاری صاحب، سعودیہ توں بیٹھا وڈا بھرا ساڈا، اج دے کبڈی کپ نال لائیو جڑیا ہویا۔ اودھرلے پاسے اے بلے بلے، کبڈی، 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 کبڈی۔ 22 والیا، ڈھیریاں چک کے لاگے کر دیا کر، زور لوا تا منڈے دا۔ نمبر ایس سمیں دھاوی اپنی ٹیم دے حصے جوڑدا آ۔ اودھر رمضان خان ساڈا بھرا، اوہ وی کہندے اچیچے طور تے پج گیا۔ بھرا دے ایلبو تے کہنی تے کہندے سٹ آئی ہوئی آ۔ ایدھر بشیر قریشی، تاڑیاں مار دیو اک واری زوردار۔ اگلی ریڈ ویکھاں گے شفقت ٹورنیڈو، سودا گجر، چاچے غلام رسول گجر دا پتر، توحید گجر دا ویر، ایس ویلے ٹرائی کردا پر انک ہو گیا ایس ویلے شفقت ٹورنیڈو دے کھاتے۔ نمبر ہو گیا دھاوی دا۔ اگلی کبڈی پاؤن واسطے زاہد گگی میدان دے وچ، شعلے شعلے پب دھردا ہویا میرے ویریو۔ بابے امیر کبیر سرکار دا میلہ، 718 دی بھاگاں والی، کرماں والی دی دھرتی اے۔ پہلا میچ اک بنے 722، دوجے بنے 718۔ گوانڈ پنڈ نیں میرے ویریو، کجھ کو کلومیٹر دی دوری اے۔ لؤ نمبر ایس سمیں زاہد گگی، عین کہندے استاد سمیع اللہ باروے دا شیر، اپنی ٹیم دے حصے جوڑدا آ۔ مانی گجر آ گیا میرے ویریو، کہ ایویں پھوکیاں پھڑاں نہیں اسیں ماردے، نشے محنتاں دے لائے ہوئے نیں، کدے نہ کسے توں ایہہ ٹٹنے، ریکارڈ جو بنائے ہوئے نیں۔ جیہڑے کردے ہوندے سی سانوں ٹچراں، اوہ مانی گجر نے سوچاں وچ پائے ہوئے نیں۔ جیہڑے کردے ہوندے سی سانوں ٹچراں، اوہ مانی گجر نے سوچاں وچ پائے ہوئے نیں۔ اگلی کبڈی پاؤن واسطے بشیر قریشی، کپتان 718 دی ٹیم دا، ایس سمیں کہندے اوہ کبڈی پا رہیا۔ بھاری بھرکم جثہ، لش لش کردا سریر۔ ایدھرلے پاسے دیکھاں گے، اک کردا ہویا ٹرائی ٹرائی میاں احسن پنجیانہ، پر بشیر قریشی کہندا اسیں جت کے ہی جانا، اسیں جت کے ہی جانا۔ صابر بصری صاحب ایس سمیں اپنے ببر شیراں نوں اوہ تھاپڑا دے رہیا، حوصلہ افزائی دے رہیا میرے ویریو۔ گلاں ہوندیاں، ایدھرلے پاسے دیکھاں گے، سودا گجر، سودا گجر پرانا پاپی اے، ٹاپ the جاپھی اے۔ اوہ سودا گجر پرانا پاپی اے۔ چاچے غلام رسول گجر دا پتر توحید گجر، سعید گجر ہوناں دا ویر ایس سمیں کہندے لا تگڑا جپھا، بلے بلے کروا گیا میرے ویریو۔ اوہ سودے دا جپھا کداں لگیا، اک واری تاڑیاں مار دیو۔ جتھوں سودا مڑیا، اوتھوں مڑنا اوکھا اے۔ آ گیا ریڈ تے زاہد گگی۔ رانا یاسر لگا ایس سمیں ٹٹ کے۔ رانا یاسر پیار نال، پیار نال، پیار نال، پیار نال، پیار نال، پیار نال۔ نمبر دھاوی دا نمبر گگی ایس سمیں اپنی ٹیم دے حصے جوڑدا آ۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا مانی گجر۔ 713 پنڈ آ میرے ویریو، کتے ارسلان گجر دیاں گلاں اور حسنین گجر نے وی کہندے بڑیاں تگڑیاں کبڈیاں پائیاں میرے ویریو، پر کہندے تھوڑا جیہا بیمار ہون کارن اوہ کبڈی توں دور ہو گیا۔ پر اج کل کہندے چرچا آہ منڈے دی اے، اج کل کہندے دور آہ منڈے دا، جیہنے ہن کبڈی اوہ سفل پا کے ٹیم دے کھاتے اک تگڑا نمبر جوڑیا۔ لؤ بشیر قریشی نوں ہن کون ڈکدا، کون رکھدا؟ ایہہ تے گلاں کہندے اوہ سمیں دیاں نیں میرے ویریو۔ بڑی فٹ باڈی بنائی ہوئی آ منڈا، عین کہندے ودھیا کھیڈ دا پردرشن کردا رانا معظم شکیل۔ پر بشیر قریشی کہندا، تیرے دن وا ہجے کھان دے تے سانوں ہتھ لا کے جان دے، تیرے دن وا ہجے کھان دے تے سانوں ہتھ لا کے جان دے۔ قادر بخش 720، برائے مہربانی بھا جی ٹیم آ جاؤ۔ لو عبدالرزاق جاکا جٹ، جاکا جٹ تے شفقت ٹورنیڈو جوڑ وڈا۔ اے کیا بات ہے اوئے، تاڑیاں مار دیو منڈے واسطے یار زوردار۔ ایدھر آ بئی شفقت، شفقت ایدھر لا، ایدھرلے پاسے آ کے اپنا نام لے جا۔ اور بھائی شاد مہنگا صاحب، اوہ وی چیچے طور تے پہنچ چکے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ بھائی شبار وسلی، نائب صدر کبڈی فیڈریشن کمالیہ، اوہ وی چیچے طور تے پہنچیا 746 دی دھرتی توں۔ بہت پیارے ویر نیں ساڈے، عین کہندے ہر جگہ تے وڈا مان ہوندا ایہناں ولوں۔ بھائی شباد وسلی 746 والے، نائب صدر جناب کمالیہ کبڈی فیڈریشن، دھنواد کردے، جی آیاں نوں آکھ رہے آں۔ لؤ کمالیہ والا سمیں کہندے آؤ مانی گجر کبڈی پا رہیا، پیراں دے وچ کہندے بھچال سیک رہیا، عین پباں بھار ہو کے منڈا پاؤندا کبڈیاں۔ دلہ سودا ٹرائی کردا، پر اودھرلے پاسے مانی گجر اوہ تھاپیاں ماری جاندا، اوہ تھاپیاں ماری جاندا میرے ویریو۔ ایہہ محنت اے، ایہہ سنگھرشی اے، عین کہندے جدوجہد والے منڈے آ، تاں کہندے تھاپیاں وجدیاں۔ مانے بھرا، محنت توں بنا تھاپیاں نہیں وجدیاں، محنت توں بنا تھاپیاں نہیں وجدیاں۔ بشیر قریشی، بشیر قریشی نوں تے ڈاکو نہیں پھڑدے۔ تاڑیاں مار دیو کدی بشیر قریشی دی کھیڈ ودھیا لگدی سی۔ لے وی بشیر بھرا، دنیا نیں کہندے تیری کبڈی دا چس لیندی اے۔ بشیر ایدھر آ کے اپنا نام لے جا بئی، بشیر آ کے اپنا نام لے جا۔ نیکسٹ میچ والیاں دوواں ٹیماں نوں بینتی آ بھا جی، تیاری کھچ کے۔ حیدر انصاری، ایہناں دی ٹیم دے نمبر نیں 10 ایکم 10، 10 دونا 20 تے 4 24۔ تاڑیاں مار دیو زوردار۔ 3 نمبراں دی لیڈ توں چلدے ہوئے میچ وچوں ٹیم جیتو رہی آ۔ فائنل دے وچ ٹیم کہندے پرویش کر گئی آ، پہنچ چکی آ۔ پہنچے جی۔ نہیں، کل نوں انشاءاللہ ضلع شاہ کمالیے شوگر مل دے لاگے کر کے، دربار دے لاگے انشاءاللہ بہت ودھیا میلہ کروایا جاؤگا۔ ساڈا بہت ہی پیارا ویر اثر باجوہ صاحب 678/19 دی دھرتی توں پہنچے آ۔ تیرے ہیٹراں واسطے دوہڑا کہ بے مقصد کیہدیاں کدے نہیں سنیاں، بے مقصد کیہدیاں کدے نہیں سنیاں، لجدار دی رکھدے لاجاں۔ چوکھا نخرا ای طاہر تاں ہور کی دا ایمان، اسیں خود نخریلے ای راجاں۔ سانوں سنگت دے رول اصول نہ دس، سانوں سنگت دے رول اصول نہ دس، تیتھوں ڈھیر رکھیندے چاجاں۔ اسیں آپ کتاب قانون دیاں، اسیں آپ وکیل تے ججاں۔ اسیں آپ کتاب قانون دیاں، اسیں آپ وکیل تے ججاں۔ چوہدری اثر باجوہ صاحب، ویلکم، خوش آمدید، جی آیاں نوں۔ اور بھائی کاشف پینٹر انصاری جی، بہت ودھیا پینٹنگ کردے آ، اوہ وی چیچے طور تے پہنچے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ لؤ پہلی ریڈ ایس سمیں کہندے سیف چیتا پاؤن دے لئی ودھ آیا۔ وکھرا جیہا انداز آ نوجوان دا، آؤ کبڈیاں پاؤن دا۔ بھائی ریاض گجر صاحب کراچی والے، اوہناں دا کہندے کراچی وی سکہ چڑھدا اے۔ کھیڈدے آ کہندے شکیل جٹ کبڈی کلب کراچی دے لئی۔ لؤ اوہناں دا شاگرد ایس سمیں کہندے سیف چیتا انک دا وادھا کر گیا میرے ویریو۔ اگلی کبڈی پاؤن دے لئی آ کہندے قدوس ڈوگر دا پنڈ، استاد عمران گجر صاحب پاکستان آرمی دے وچ جنہاں دا نام چلدا میرے ویریو، ایس ویلے مہری چدھڑ کبڈی پاؤن دے لئی ودھ چکیا اے۔ چار جافی نیں، اک نی تے کہندے کاشی گجر آؤ لگیا ہویا اے۔ 2 نمبر توں منڈے نے کیتی آ ٹرائی، پر مہری چدھڑ ایس سمیں کہندے پوائنٹ the وادھا کر گیا۔ نمبر ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے۔ لؤ ریڈ تے آ گیا ایس سمیں کہندے شاہ زیب گجر۔ شاہ زیب گجر دا ایس سمیں کہندے بولیا ہویا دھاوا۔ شان گجر، شان گجر، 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 گجر۔ اے بلے بلے، کبڈی، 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 کبڈی۔ گجرا ایتھوں رہ کی گیا سی پرے نوں۔ صدیق انصاری صاحب، کاکا مانگا، شہر مانگا۔ اور ساڈے میلہ مالک مراد سہو صاحب، اوہناں دا وی بہت بہت زیادہ شکریہ۔ جناب آئے مراد سہو؟ کتھے؟ گدی نشین دربار عالیہ بابا امیر کبیر سرکار، جناب مراد سہو صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ کاشی گجر نے ایس سمیں کیتی آ ٹرائی، پر حسنین گجر جنگی گھوڑا انک دا کر گیا وادھا، نمبر ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا منڈا فیر وچ میدان دے۔ اچھا، اوہ شفقت کمانڈو سی، شاہ زیب تے آ۔ شاہ زیب گجر۔ چل وی سپاں والیا، سپاں والیا، سپاں والیا۔ لو شان گجر ایس سمیں لگا ہویا۔ شاہ زیب تے شان گجر، دوویں گجراں دے پتر آ۔ اگے وی بڑا تگڑا مقابلہ ہویا شفقت کمانڈو دے نال۔ لو بھریاں ہوئیاں بغلاں، ذوالقرنین ڈوگر وانگوں، اندرجیت دے کلسیاں وانگوں۔ منڈا کمال کر گیا۔ استاد عرفان ڈوگر، طاہر افضال گجر دا شیر، لا تگڑا جپھا ایس سمیں کر گیا کمال۔ اوہ جپھا ودھیا لگا سی یار، اک واری تاڑی مارو جی۔ بہت شکریہ فوجی شاہ صاحب، اوہناں ولوں وی وڈے مان پیار آیا، محبتاں دا دھنواد جی۔ ماشاءاللہ۔ اگلی کبڈی پاؤن واسطے سیف چیتا۔ سیف چیتا ایس سمیں اگے ول نوں ودھ آیا میرے ویرو چار ملاں دے وچوں۔ ہن ویکھاں گے کیہڑا منڈا کرو کمال، کیہڑا منڈا لا کے داء پیچ رکھدا، ڈکدا میرے ویرو، گلاں سمیں دیاں ہونیاں۔ لو پیندی ہوئی ریڈ دے اپر کہندے رفیق آرمی والا، رفیق آرمی والا، رفیق آرمی والا ایس سمیں دھکے ماردا، پر نمبر دھاوی دے کھاتے اے، نمبر ایس سمیں ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان فیر تیار بر تیار طارق ڈوگر، پاکستان آرمی دے نال واسطہ اے۔ اگے چار جاپھی بالکل تیار بر تیار نیں وی راتاں نوں پیندی جند برفاں چ ٹھارنی، سوکھا نہیں گڈی تے لکھاؤنا آرمی، آؤ سوکھا نہیں گڈی تے لکھاؤنا آرمی۔ طارق ڈوگر نوں کون کون، اگوں پاسے ہٹ جاؤ بھائی۔ اگوں بھا جی پاسے ہٹ جاؤ۔ آصف جٹ ایس سمیں لا تگڑا جپھا، کمال کر گیا۔ اگلی کبڈی۔ تیل بام گریس چیک کیتا جا رہیا اے۔ اگے جدوں آپاں سفر تے جائی دا سیگا تے گڈیاں دیاں چیزاں چیک کری دیاں سی، پر ہن مجبوراً سانوں ریڈراں دیاں چیزاں چیک کرنیاں پیندیاں۔ ہے نا بھائی شکیل؟ فوجی شاہ صاحب، اوہناں نوں وی ویلکم کردے آں، جی آیاں نوں۔ صدیق انصاری صاحب اور ساڈے میلہ مالک جناب مراد سہو صاحب اور اس کبڈی کپ دے مین آرگنائزر بھائی صابر وصلی صاحب، بھائی بشیر قریشی، حاجی عمران انصاری صاحب آف سعودیہ، بھائی عدنان حیدر انصاری، جیہڑے گھر توں ساڈی بہت زیادہ سیوا کر رہے آ، اوہناں دیاں محبتاں دا وی بہت بہت شکریہ، بڑی مہربانی۔ اور ساجد انصاری ساڈا ویر، اوہناں نوں وی ویلکم، خوش آمدید، جی آیاں نوں۔ مخصوص سودا گجر اور امان اللہ انصاری، سلیم انصاری ٹھیکیدار، حاجی اللہ دتہ انصاری صاحب، دانش رگڑ، کامران انصاری، بھالو انصاری، ساریاں نوں جناب ویلکم، خوش آمدید۔ فائنل واسطے میری ٹیم ریڈی رہوے، فائنل واسطے۔ آ گئے ادھرلے پاسے فیر کہندے شاہ زیب، شاہ زیب ہرل۔ او شاہ زیب ہرل کہ کھرل؟ اے ٹھا، کیا بات اے۔ تاڑی مارو یار منڈے واسطے۔ ادھر ساڈا ویر حسنین 18 والا، اوہ وی چیچے طور تے پجیا، ٹک ٹاک سٹار۔ ایہہ وی ساڈے نال بڑا پیار کردا، محبت رکھدا۔ اور اک ایہنے میری انٹرویو ہوئی سیگی انڈیا دے وچ، اک بندے دی، اوہنے میرا ناں لیا سی، بھرا نے کلپ جیہڑی کٹ کے چاڑھی تے عین کہندے بڑی وائرل ہوئی سی۔ ایہہ بھرا دی محبت دا وی بہت بہت زیادہ شکریہ۔ لو ادھرلے پاسے پیندی ریڈ، کردا پیا کمال، کردا پیا کمال، کردا پیا کمال۔ بلے بلے، کبڈی، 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 کبڈی۔ نمبر حسنین گجر دا، نمبر ہو گیا سمیں ریڈر دے کھاتے۔ اور بھائی فوجی غلام جعفر وصلی صاحب، حولدار فوجی افضل عبدالخالق وصلی صاحب جناب، ست بسم اللہ، جی آیاں نوں، ساڈی کمیٹی دا حصہ نیں، ایہناں دیاں محبتاں دا وی بہت بہت زیادہ شکریہ۔ لو سیف چیتے تے شان گجر دے وچالے، آؤ فیر مقابلہ ہو گیا، فیر مقابلہ ہو گیا، فیر مقابلہ ہو گیا۔ عین کہندے اج تے پاسے آؤ پلٹاؤگا، اج گجر سرا کراؤگا۔ پر نمبر سیف چیتے دا، تھوڑی جیہی کتے ہور پکڑ مضبوط ہو گئی تے گجر دے جیہڑے داء پیچ آ، اگے نالوں کہندے تیز ہوندے جاندے آ، قدم کہندے رل رہے آ، چپٹ پوری ہو رہی اے۔ بالکل منڈیاں دے پیر رل گئے، پر عین کہندے تھوڑے جیہے زور دی کمی اے۔ جدوں تھوڑا جیہا ہور زور آ گیا، تھوڑی ہور ٹیکنیک آ گئی، گلاں وکھریاں ہون گیاں۔ او یار، اگوں دے پاسے ہٹ جاؤ یار۔ کاشی گجر تے نمبر ہو گیا مہری چدھڑ دا، نمبر ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان فیر آ گیا منڈا وچ میدان دے۔ چاراں جافیاں تے ایس سمیں کیتا ہویا حملہ، چاراں جافیاں تے کیتا ہویا اٹیک۔ شہباز سپاں والا لگا، اک شہباز سپاں والا کہندے اک چکدا، اک میرا یار کامران کامی سپاں والا، جیہدے پچھلے دنیں 722 والے کبڈی کپ تے گوڈے تے انجری آئی آ، مالک مہر رکھے، دوبارہ فٹ کر کے ساڈے گراؤنڈاں دا شنگار بناوے۔ ویلکم کردے آں، جی آیاں نوں آکھدے آں۔ لؤ اگلی کبڈی پاؤن دے لئی نوجوان فیر اگے ول نوں ودھدا آ۔ آؤ منڈا کہندے ڈوگر پریوار دا طارق ڈوگر ایس سمیں کبڈی پا رہیا کہ بھریاں نوں ہے بھردی دنیا، آؤ ماڑے نال کتھے کھڑدی دنیا۔ محنت نال جے کوئی کرے ترقی، مچھو جٹ کہندا تاں وی رہندی سڑدی دنیا۔ آصف مچھو جٹ، استاد ریاض گجر کراچی والے دا منڈا شاگرد، بھائی رانا نوید صاحب بڑا مان کردے آ میرے ویریو۔ جپھا کداں دا لگا یار منڈے دا، تاڑیاں مار دے اک واری۔ جی او جٹا، جٹ اگے نالوں موٹا وی ہو گیا، ایہہ وی کراچی دا پانی تے نئیں پی گیا؟ لؤ، نویں انٹری ایس سمیں میدان دے وچ۔ شان گجر لگا جی ایس سمیں ٹٹ کے۔ شان گجر تے 20 والا منڈا۔ اوہو ہو ہو۔ نمبر ریڈر دا جی، نمبر ریڈر دے حصے اے۔ جو اپنے تجربے چوں ریفریاں نے فیصلہ دے دتا، اوہی منن یوگ ہونا میرے ویریو۔ لؤ آہ نوجوان نوں پیار دے نال آؤ جنگی گھوڑا آکھدے آ میرے ویریو۔ حسنین گجر نام اے۔ چار جافیاں تے کیتا ہویا حملہ، چار جافیاں تے بولیا ہویا دھاوا۔ لؤ ٹچ ہن ڈبل جافیاں نے کیتا یا ریڈراں نے کیتا، ایہہ تے استاد نیاز بروا صاحب دسن گے۔ نمبر کیہدا استاد جی؟ نمبر جافیاں دا جی۔ نمبر سٹاپر لائن دے کھاتے اے۔ اگلی کبڈی پاؤن دے لئی سیف چیتا اگے ول نوں ودھ چکیا میرے ویریو۔ چار نیں، ویونت بندی بنائی ہوئی اے۔ کوئی کہندا وی گٹا پھڑنا، کوئی کہندا وی کھچ کڈھنی اے، کوئی کہندا جوڑا کھچنا۔ ارمان ڈوگر ایس سمیں لگا، پر انک ہویا کی؟ آ تھلے پیا ای پتندر تھاپیاں ماری جاندا اے۔ ٹائم آؤٹ the جیہڑی منگ کیتی جا رہی اے، ٹائم آؤٹ the منگ رمضان خان دا۔ فیر توں دھنواد کردے آں، بڑا پیارا ویر اے، ایہنوں وی نظراں ای کھا گئیاں۔ مالک مہر رکھے، دوبارہ فٹ کر کے اوسے طرح ساڈے گراؤنڈ دا شنگار بنے۔ رانا یاسر کبڈی کلب دا بڑا مین جافی اے، میاں احسن دے نال جیہدی جوڑی بڑی پرسدھ اے۔ ایہہ دوویں ویر رل کے کہندے بلے بلے کروا دیندے آ، گھاٹاں تے فیر رڑکدیاں ہوندیاں نیں۔ اودھر مہری چدھڑ 8 والا، مہری چدھڑ 8 والا تے 20 والا منڈا ایس سمیں آؤ کہندے ڈک لین دیاں کر رہیا کوششاں، پر 8 والا نئیں او رکدا، آؤ جاندا ای بکدا، 8 والا نئیں او رکدا۔ لؤ سامنے پیندی ہوئی ریڈ اے، چار نیں، چاروں دے چاروں تیار نیں۔ شفقت کمانڈو ایس سمیں کہندے آؤ کبڈی پا رہیا۔ او بھراوو۔ یارا تھوڑے تھوڑے سارے بھا جی، سارے تسیں تھوڑے تھوڑے پچھے ہو جاؤ۔ اے ہن میں ایتھے کھڑا، ایہہ میرے ول آ گئے، میں کدھر جانا؟ آپ ای ہو جاؤ یار، کمیٹی کی بندے یار، تھوڑا تھوڑا مہربانی، پچھے کیہڑا کچھ ہے کہ تھوڑے تھوڑے پچھے ہو جاؤ یار، کیونکہ جدوں میں پچھے آنا، میں ڈگ جانا یار، بعد چ میرے تے نیشا بھومی ہو جانا۔ پوائنٹاں دا لیکھا جوکھا سانجھا کر دیو، پوائنٹاں دا لیکھا جوکھا۔ حاجی عمران انصاری صاحب سعودی والے، اوہناں نوں وی اسیں اج دے کبڈی کپ تے مس کر رہے آں میرے ویریو، کہ شام سویرے رو پیندی آ اکھ سوہنیا اوئے، بے روزگاری کر دیندی آ وکھ سوہنیا اوئے، آپ پکاؤنی پیندی چیتے کردے ماواں نوں، اوہ وی چوریاں کٹ کھواؤندی رہندی کاواں نوں۔ ناگرے والیا ایداں رب وچھوڑا پاوے نہ، ماواں کولوں پتاں نوں کدے دور لجاوے نہ۔ ناگرے والیا ایداں رب وچھوڑا پاوے نہ، ماواں کولوں پتاں نوں کدے دور لجاوے نہ۔ لؤ قادر بخش دے نمبر نیں ہاف سمیں وچ 9، 720 دے نمبر نیں 12 تے اک ریڈر the number hold اے، اک نمبر ہولڈ اے۔ آصف، آصف جٹ، مچھو جٹ، بھائی ریاض گجر دا منڈا شاگرد، 720 گابے پنڈ آ میرے ویریو، پر لمی بھاج دے نال منڈا کہندے بھج گیا۔ آؤ لمی بھاج دے نال منڈا کہندے انک اپنی ٹیم دے حصے جوڑ چکیا میرے ویریو۔ لؤ کہندے ایس سمیں بھاری بھرکم سریر اے، قد چھوٹا اے، قد مدھرا اے، اگے چار مل آؤ تیار بر تیار نیں۔ گھمدی ہوئی چین وچوں دیکھاں گے۔ آہ منڈا کہندا میں ڈکدا، میں رکھدا، پر سماں، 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 سماں کیہدا ساتھ دیندا؟ نمبر دھاوی دے کھاتے آ میرے ویریو۔ نمبر ہو گیا ایس سمیں ریڈر دا۔ عین کہندے بڑا ودھیا کبڈی کپ کھیڈیا جا رہیا، 718 دی دھرتی اے۔ بھائی بشیر قریشی، صابر وصلی اور ساڈے میلہ مالکاں وی دھنواد کردے آں، مراد سہو صاحب، بھائی شاہ صاحب، ساریاں دا شکریہ ادا کردے آں جیہڑے ہر سال وڈا اپرالا کردے آ میرے ویریو۔ ودھیا کبڈی ہوندی اے، رونقاں بہاراں لگ رہیاں نیں، علاقے دیاں ٹیماں نوں کھیڈن دا آؤ کہندے موقع۔ ایہہ آ موٹر سائیکل والیا بھراوا، بھا جی ناراض نہ ہویو، موٹر سائیکل پچھے کر دیو، کیونکہ تہاڈے اتے کوئی موٹر سائیکل تے ڈگ گیا نا، لک بانہہ تے کتے سٹ لگ گئی تے فیر بندے the future خراب ہو جانا۔ سو بینتی آ، تھوڑا جیہا موٹر سائیکل پچھے کر دیو، کیونکہ موٹر سائیکل تے آپاں ہور وی لے سکدے آں، پر جیہڑے ماواں دے ولی پت اے، نت نت ایہناں گراؤنڈاں دے وچ نہیں آؤندے، کیونکہ کسے نوں اگر انجری آ جے، فیر ساری زندگی بندہ اوہ روگ نوں لے کے عین کہندے بیٹھا رہندا۔ میری چدھڑ تے کاشی گجر، گجر تے چدھڑ، گجر تے چدھڑ۔ استاد عرفان ڈوگر جی، ایہہ چدھڑ اگے نالوں فٹ لگ رہیا اج، حالانکہ موسم ہی اینی زیادہ گرمی نہیں جی۔ اوہ چدھڑا سیف چیتا فائنل واسطے بھا جی ٹیم ریڈی رہوے فائنل میچ واسطے۔ اج دا سرا کراؤگا۔ ایکسیلنٹ جی، او بمسی۔ گجرا مارنیاں پولیاں پولیاں۔ نمبر جنید جٹ دا، میچ سماپت۔ میچ سماپت اے۔ بائی والے دے وی بلھاں چ ہاسے نیں وی بڑا ودھیا میچ ہویا۔ پوائنٹاں دا لیکھا جوکھا سانجھا کر دیو جی۔ پوائنٹاں دا لیکھا جوکھا سانجھا کر دیو جی، پوائنٹاں دا لیکھا جوکھا۔ 26 نمبر نیں جی 720 دے، 19 نیں قادر بخش کبڈی کلب دے۔ چلدے ہوئے میچ وچوں بھائی ریاض گجر صاحب کراچی والے، اوہناں دی ٹیم جیہڑی بازی مار گئی آ۔ مبارکاں نیں۔ فائنل میچ جیہڑا بابا نظام الدین گجر کبڈی کلب 720 بمقابلہ 718 کبڈی کلب، ایہناں ٹیماں دے وچکار جیہڑا کھیڈیا جاؤگا میرے ویریو۔ آؤن والی کہندے 12 تے 13 جولائی، 681/22، چھوٹو رام والے دی دھرتی تے اتہاسک میلہ ہونا اے۔ میں اگے وی پچھلے وار وی اعلان کیتا سی وی دن با دن اوہ میلہ جیہڑا تگڑا ہوندا رہندا اے۔ ہر سال بائی والے بھرا کجھ نہ کجھ وکھرا کردے آ، کیونکہ کجھ وکھرا کرنا پیندا جے وکھری چھڈنی ہووے چھاپ، ٹاپ اتے آؤن دے لئی کئیاں دی لواؤنی پیندی آ ٹاپ، ٹاپ اتے آؤن دے لئی کئیاں دی لواؤنی پیندی آ ٹاپ۔ 11، 12 تے 13 تریک نوں میلہ ہونا اے اور 12 تے 13 تریک نوں کبڈی ہوؤگی، جیہدے وچ آل پاکستان جنے وی سٹار اے، عین کہندے ہیرے بٹ توں لے کے عین کہندے جنے وی سٹار اے سارے ہی کھیڈن گے۔ بڑے ودھیا ودھیا پلیئر آؤن گے۔ ساریاں ویراں نوں بینتی اے، چوہدری امیر حسین گجر صاحب، چوہدری فیضان اختر گجر صاحب اور بائی والے وسیم صاحب، 681/22، ساڈے انٹرنیشنل میچ ریفری اور رانا جاوید صاحب، ایہناں بھراواں ولوں سدے پتر لائے جا رہے آ۔ سارے ویر ہم ہما کے پجیو تاں میلے دی رونقاں چ وادھا کریو۔ 12 تے 13 جولائی نوں انشاءاللہ وڈیاں رونقاں لگن گیاں۔ ساڈے بہت ہی پیارے ویر حسنین گجر، آصف گجر، کہ یار دل دا نہ ہووے کدے ماڑا مترو، یار دل دا نہ ہووے کدے ماڑا مترو، ایویں کری دا نہیں کسے اتے ساڑا مترو۔ روٹی حق دی جو کھادی گنکاری ہوندی اے، بھائیاں نال بھائیاں دی سرداری ہوندی اے، بھائیاں نال بھائیاں دی سرداری ہوندی۔ عاصم گجر اور ساڈا بھرا حسنین گجر، مالک ایہناں دوواں بھراواں نوں چڑھدی کلا وچ رکھے۔ ساجد انصاری صاحب اور بھائی شکیل مچڑ، اوہناں ولوں فیر جیہڑے وڈے مان پیار آئے محبتاں دا بہت بہت جا شکریہ، بڑی مہربانی۔ 718 تے 720، برائے مہربانی بھا جی ٹیماں تیار ہو کے آ جاؤ۔ ساڈا بہت ہی پیارا ویر زاہد گگی بڑا ٹاپر ریڈر ہے اور نال اظہر باجوہ صاحب، بھراواں دے سانگے تے دوہڑا کہ ساڈا سانگا ہی ملک توں وکھرا اے، شالا کہیں دی نظر نہ لگے۔ ساڈا سانگا ہی ملک توں وکھرا اے، شالا کہیں دی نظر نہ لگے۔ رلے وتیے جے تائیں زندگی اے، ساڈا پیار ہمیشہ تگے۔ رکھے رب سائیں سنی امان دے وچ، اکھ حاسد ویکھ نہ سگے۔ اوہنوں میں ہاں پیارا جگ نالوں، مینوں اوہ کائنات توں اگے۔ مینوں میں ہاں پیارا جگ نالوں، مینوں اوہ کائنات توں اگے۔ زاہد گگی، چوہدری اظہر باجوہ صاحب منی والے، اوہناں دا وی بہت بہت شکریہ۔ بھائی بشیر، رانا کاشف جی۔ ساڈے سارے بھراواں دا بہت بہت شکریہ۔ چوہدری مراد سعود صاحب، میلہ مالک، اور جناب صدیق انصاری صاحب، کاکا مانگا جی، رانا کاشف صاحب 722 والے، اور اوہناں دے نال جناب شاہر مانگا صاحب، یاسین قریشی صاحب، اور جناب فہد قریشی، فہد قریشی اینڈ تے۔ اور ساڈا بھتیجا فیض قریشی، اوہدا وی اسیں شکریہ ادا کردے آں۔ اور نال نال خالد مانگا صاحب، بھائی رانا کاشف صاحب، کاکا مانگا جی، صدیق انصاری، چوہدری مراد سعود اور حاجی عمران انصاری صاحب سعودیہ، حاجی عمران انصاری صاحب سعودیہ اور نال ساڈے ویر بھائی عدنان حیدر انصاری صاحب، جنہاں ولوں اس پنڈ دے وچ چاہے آئیے، چاہے اس پورے ایریے وچ آئیے، ہر دفعہ وڈا مان ملدا، وڈا پیار ملدا ہے۔ بھرا دیاں محبتاں دا وی بہت بہت جا شکریہ، بڑی مہربانی، بڑی سیوا کردے آ۔ اج وی بڑا پیار ملیا اور ہمیشہ توں محبت کردے آ رہے اور کردے رہن گے۔ پانی پجدا کر دیو جی، گراؤنڈ دے وچ پانی پجدا کر دیو کہ بناں بالنوں ہڈ نیں دکھدے۔ ہاں جی۔ اور ساڈے برانڈ کبڈی پروموٹر چوہدری طاہر محمود صاحب، RTTC Lahore ورکشاپ والے، اوہ وی چیچے طور تے ساڈے نال لائیو جڑے ہوئے آ، اوہناں دا وی بہت بہت شکریہ۔ لؤ فائنل میچ دی پہلی، پہلی، پہلی کبڈی پے چکی ہے میرے مترو۔ چار جاپھیاں وچوں دیکھاں گے ہن کون کرو کمال۔ عبدالرزاق جاکا جٹ، جاکا جٹ 19 والا تے 20 والا، 19 والا تے 20 والا، 19 والا تے 20 والا، 20 والا تے 19 والا۔ بلے، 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 کبڈی، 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 کبڈی۔ سرا، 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 ات، کمال۔ اوئے کداں دا جپھا لگا، تاڑیاں۔ اور حاجی عمران انصاری صاحب اور بھائی عدنان انصاری جی، اوہناں بھراواں ولوں اعلان ہے جی، بابے سعید کبیر والے میلے تے انشاءاللہ چنوں والیا تیرا 50,000 دے نال جیہڑا مان سنمان کیتا رہو گا۔ دھنواد آ بھراواں دا جیہڑے پیار بخشدے آ۔ حاجی عمران انصاری جی اور بھائی عدنان حیدر انصاری جی، اوہناں ولوں بابا سعید احمد والے میلے تے میرا 50,000 دی نقد راشی دے نال جیہڑا وشیش طور تے مان سنمان کیتا رہو گا۔ ایہہ پیار آ چنوں والے دے نال کہ پیار مل جے وڈیاں بھائیاں دا، مل مل جے محنتاں لائیاں دا، کتے بلے بلے ہو جاوے، سماں ساڈے لئی کھلو جاوے، ہاڑا رب دے اگے کڈھاں گے، بائی والیا ہن تے سرا کرا کے آؤ چھڈاں گے۔ جاکا جٹ کمال دا جپھا لا گیا۔ آؤ جاکا جٹ اس سمیں کہندے کمال دا جپھا۔ بھائی انصر انصاری جی، اوہناں ولوں وی مان آیا محبتاں دا، بہت بہت شکریہ، بڑی مہربانی۔ لو اودھرلے پاسے وسلی، فیصل کہ فریاد؟ فیصل کہ فریاد؟ اوہ دس دیو مینوں، فیصل کہ فریاد؟ فیصل وسلی، فیصل وسلی ایس سمیں کہندے پوائنٹ the وادھا کر گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان فیر اگے ول نوں ودھ آیا۔ عین کہندے فائنل میچ چلدا اج دے کبڈی کپ توں۔ جیہڑا جیتو رہوگا، اوہدیاں گلاں کہندے 12 مہینے رہن گیاں۔ ایہہ اودھرلے پاسے عبدالرزاق جھاکا جٹ، ستے شیر نوں جو چھیڑے، دن آ گئے کیہڑے نیڑے۔ نواں اٹھیا کوئی کوڈی دا ملنگ لگدا، کنے ماریا یاراں نوں للکارا، کوئی زندگی توں تنگ لگدا۔ آ وی ادھرلے پاسے بھائی شاہر مانگے لو آ کے اپنا نام لے جے۔ اودھر ساڈے ویر بھائی طارق جٹ صاحب، بھائی وقاص جٹ صاحب 721 دی دھرتی توں اچیچے طور تے پہنچ چکے آ۔ لیٹ آئے، ایہناں نوں جرمانہ ہونا چاہیدا، پر ویلکم کردے آں، جی آیاں نوں آکھدے آں۔ لو گگی، زاہد گگی سمیع اللہ باروے دا، آؤ شیر پوائنٹ the کر گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان فیر تیار بر تیار اگے ول نوں ودھ آیا میرے ویریو۔ کہ جہازاں دے جھوٹے قسمت تے محنت تے آ ڈیپینڈ، محنتی بندیاں دا ہی دنیا تے چلدا آ ٹرینڈ۔ ٹچراں کرن والیاں دے سکسیس میری نے اوہ گوڈے کیتے آ بینڈ۔ جیہڑے کہندے سی ایہدے توں کجھ نہیں ہونا، ہن اوہ وی کہندے آ چنوں والا کرا گیا اے اینڈ، او چنوں والا کرا گیا اے اینڈ۔ لو ماریا ٹچ اور فیصل وسلی اپنی ٹیم دے حصے نمبر دا کر گیا وادھا۔ نمبر ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان جنید، جنید جٹ، جنید جٹ، جنید جٹ۔ پر اودھرلے پاسے ورودھیاں نے پتندراں نے ڈھاہ لیا، سٹ لیا کہندے 718 والیاں دے ویہڑے دے وچالے۔ منڈا جمپ ماردا پر پتندر شکنجہ کسی بیٹھا۔ ایس سمیں کہندے کمال کر گیا رضوان۔ رضوان واسطے یار تاڑیاں مار دیو زوردار۔ صابر وسلی جی، اوہناں ولوں تھاپڑا دتا جا رہیا اپنے ببر شیر ویراں نوں۔ ایہہ منڈے ودھیا ایس سمیں کہندے اپرالا کر رہے آ، ودھیا کھیڈ دا پردرشن کر رہے آ میرے ویریو۔ چودھری اصغر باجوہ صاحب، ملک صاحب نہیں آئے؟ اکلے ہی آئے ہو اج؟ اوکے۔ گگی، گگی جی بھاجی۔ ہاں جی، کیہڑے نوں؟ رزاق، جا کے آ کے اپنا نام لے لئیں یار، تیرا پچھلا نام رہ گیا۔ عبدالرزاق جھاکا جٹ آ کے اپنا نام لے جاوے یار۔ بھائی کاشی صاحب ٹیسٹی پوائنٹ والے، اوہناں دا وی بہت بہت زیادہ شکریہ۔ بھائی شاہر مانگا، شکیل مچڑ، ساجد انصاری، بھائی قمر بھٹی صاحب، دھنواد اے۔ فریار وسلی، ادھر لگا چھوٹا بمسی، چھوٹا بمسی تے فیصل، فیصل وسلی۔ گلاں ہوندیاں بھائی شبار وسلی دیاں۔ اودھرلے پاسے انک ہو گیا شبار وسلی دے شیر دا، نمبر ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا وچ میدان دے 720 والا منڈا سودا گجر لگا ایس سمیں ٹٹ کے، پر آؤ دیکھو کہندے شاہ زیب اپنی ٹیم دے کھاتے تگڑے انک دا کر گیا وادھا۔ نمبر ہو گیا ایس سمیں سٹاپر دے کھاتے۔ اور رمضان جانا وی ساڈا بھرا پہنچیا جی، رمضان جانا، اوہنوں وی جناب اسیں ویلکم کردے آں، جی آیاں نوں آکھدے آں۔ آ گیا ریڈ تے زاہد گگی، زاہد گگی۔ اج کل چلدا اے منڈا، منڈے دا چلدا اے کبڈی چ کریز چل رہیا اس منڈے دا، سمیع اللہ باروے دا منڈا شاگرد، بھالو جٹ دا شاگرد ایس سمیں انک دا کر گیا وادھا۔ تاڑیاں مار دیو اک واری زاہد گگی واسطے وی۔ سلیم ٹھیکیدار صاحب، سلیم ٹھیکیدار صاحب، اوہ وی پہنچ چکے جی، ویلکم، خوش آمدید، جی آیاں نوں۔ او مائی گاڈ۔ بھاجی دھکا، آہ دھکا کری جاندے آ، دھکا کری جاندے آ۔ 720 دے نمبر نیں 3 تے 718 دے نمبر نیں 11۔ لو دوسرے سیکنڈ ہاف دی کھیڈ۔ آ گیا ریڈ تے جنید جٹ، گھرے بلٹ گڈیاں عام کھڑیاں، لین لگی پئی آ ٹریکٹراں دی۔ او فین دنیا دی انج یارا، جیویں بالی وڈ they ایکٹراں دی۔ رحمت تیری نہ پیر جٹاں ول نوں ٹرے، نہیں تے فکر بڑا سی ہارن دا۔ جیوندی رہ کبڈی اے نی، توں موقع دیندیاں، او موقع دتا زندگی سوارن دا، جیوندی رہ کبڈیے نی۔ توں موقع دتا او زندگی سوارن دا۔ سامنے ویکھاں گے پیندی ریڈ، نویں انٹری آ، نواں جیہا منڈے دا انداز آ۔ اگوں کی کہندے چار جاپھی 720 دے، تیار بر تیار، اک نے آس وچ پھڑیا ہویا، او پٹھا گٹ لیا اے پلٹا کے سٹ۔ اگلی ریڈ۔ شفقت کمانڈو۔ چل وی رضوان، حمزہ ٹل، بنا دے گل۔ لگا جی ایس ویلے رضوان، رضوان علی لگا، بڑی سوہنی ٹرائی کیتی اے، پر سماں بڑا سمرتھ ہوندا، سب دا سماں آ جاندا۔ کوئی گل نہیں، عین کتے محنت کردے رہیو۔ رضوان بھرا، تیرے وی داء پیچ ودھیا نیں، محنت کردا رہیں گا تے انشاءاللہ آؤن والا سماں وی تیرا اے۔ اودھرلے پاسے دیکھاں گے، منڈے نے سوہنی کیتی ٹرائی، پر انک دھاوی دے کھاتے اے کہ دیکھن نوں دیسی رہے آں۔ حاجی عمران انصاری صاحب، کہ دیکھن نوں دیسی رہے آں، رتبے پر وڈے نیں، اڑدے جو کم لوکاں دے، او متراں نے کڈھے نیں۔ ہوندی آ عمران انصاری، عمران انصاری، موٹر تے پنڈ کڑے، ٹٹدی نہیں ساڈی چھیتی یاری تے ہنڈ کڑے۔ ایدھر رضوان علی، رضوان علی کبڈی وچ چھایا جیویں ریسلنگ دے وچ کھلی۔ آئے کہندے رضوان علی ایس سمیں کہندے لا تگڑا جپھا۔ بلے بلے، بلے بلے کرا گیا صدیق انصاری جی۔ اوہناں ولوں وی میرے واسطے فیر مان آئے آ۔ بھائی شاہر مانگا صاحب، بھائی قمر بھٹی، ساجد انصاری، اوہناں ولوں وی وڈے مان دتے جا رہے آ۔ محبتاں دا بہت بہت زیادہ شکریہ۔ لؤ احمد گجر ایس سمیں کہندے پوائنٹ the وادھا کر گیا اے۔ بھائی شاہر مانگا صاحب۔ لؤ سامنے ویکھاں گے ایس سمیں جنید جٹ، آؤ کبڈی پا رہیا اے۔ شاہر مانگا صاحب، کہ ہووے بہتا پیار جنہاں تے، پرو لیول the اعتبار جنہاں تے۔ آؤ کہندے ایدھرلے پاسے جھاکا جٹ، جھاکا جٹ، بلے بلے، کبڈی، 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 سرا، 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 سرا۔ مانگا بھرا، اگ نکلی جاندی اے، اگ نکلی جاندی، بلے بلے کرائی جاندے آ منڈے۔ ساڈا بھائی شاہر مانگا صاحب، بھرا دی محبت دا وی بہت بہت زیادہ شکریہ، بڑی مہربانی۔ کہ تینوں سجنا ناہ نہیں ہوندی، توں نہیں کردا تاں نہیں ہوندی۔ تے کہندے جت دا مطلب ہور وی ہوندا، چپ ہر واری ہاں نہیں ہوندی۔ چپ دا مطلب ہور وی ہوندا، چپ ہر واری ہاں نہیں ہوندی۔ تے مانگا صاحب، اوہدی میری گل ہو جاوے، کجھ طبیعت ول ہو جاوے، اوہنے میرا ہو ای جانا، اج ہو جاوے، کل ہو جاوے۔ تے اکھیاں دی جے گل اوہ سمجھے، دل دا مسئلہ حل ہو جاوے، تے اوہنے سب نوں ملنا ہوندا۔ کیا بات اے۔ اوہدی میری گل نہیں ہوندی، تاں طبیعت ول نہیں ہوندی، تے اوہنے سب نوں ملنا ہوندا۔ ساتھوں ایہہ گل جھل نہیں ہوندی، ساتھوں ایہہ گل جھل نہیں ہوندی۔ اودھرلے پاسے دیکھاں گے، بلے بلے ہو رہی اے، سرا لگیا پیا۔ شاہر مانگا بھرا ولوں 500 دے مان سیوا۔ اوئے پیار نال، پیار نال سوہنیا، پیار نال۔ میچ سماپت۔ شاہد مانگا صاحب، شاہد مانگا صاحب، کہ اوہدی میری گل نہیں ہوندی، تاں طبیعت ول نہیں ہوندی، تے اوہنے سب نوں ملنا ہوندا۔ ساتھوں ایہہ گل جھل نہیں ہوندی، اوہنے سب نوں ملنا ہوندا۔ ساتھوں ایہہ گل جھل نہیں ہوندی۔ بھائی شاہر مانگا صاحب، ایہناں نے وی بڑا پیار بخشیا، اوہناں دیاں محبتاں دا وی شکریہ۔ 720 دے نمبر نیں 6 تے 18 دے نمبر نیں 6 تیا 18۔ کیا بات جی، تاڑیاں مار دیو۔ صابر بصری صاحب، مبارکاں۔ Hello, hello. اوئے نا پتر، اوئے نا، آہ کی اے؟ ہیلو۔ حافظ رمضان وصلی تلاوت واسطے آئے گا جی، حافظ رمضان وصلی۔ حافظ رمضان وصلی تلاوت واسطے آوے جی۔ موسم خراب آ بھا جی، جلدی جلدی آؤ۔ آ گئے جی۔ اچھا بھئی، اوئے، او یار، بڑے کسوتے جیہے نیانے تہاڈے یار۔ اچھا بھائی، پہلے نمبر تے تے گل ایہہ آ، انج آہ دائرہ انج کر لو۔ یار، آہ جنے بھرا، آہ گل بڑی ضروری آ، بہت ضروری گل آ۔ پہلے نمبر تے ایہہ میں جدوں میچ ختم ہوندا، ٹرافیاں دے دیاں، میری کوشش ہوندی وی تلاوت نہ ہووے۔ وجہ اوہدی کی آ؟ کیونکہ ساڈے بندے کڑبڑ کڑبڑ لائی رکھدے، کیونکہ جدوں کلام جی دی تلاوت ہوندی، جیہڑے جیہڑے بندے دے کناں دے وچ آواز جاندی، اوہنوں سننا فرض ہو جاندا۔ آپاں ہر کم کر لیندے آں، لیکن 1 توں 2 منٹ دی تلاوت ہوندی، اوہ نہیں آرام نال سن سکدے۔ سو بینتی اے، جنے وی بھرا جنہاں دے کناں دے وچ تلاوت قرآن پاک دی آواز جاؤگی، اوہ سارے بھرا 2 منٹ دی خاموشی رکھن گے۔ اوس توں بعد بھاویں کڑبڑ کڑبڑ لائی رکھیو۔ آؤ بھائی جان، بھائی رمضان وصلی۔ قال الله تبارك وتعالى في القرآن المجيد: وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون۔ کہ بھائی صاحب نے جو وی تہانوں فرمایا، قرآن پاک وچ ہی اوہدا ذکر ہے کہ جدوں وی قرآن پڑھیا جاوے، فأنصتوا، خاموشی نال اوہنوں سنو، لعلكم ترحمون، تاکہ تہاڈے تے رحم کیتا جاوے۔ تے آیتاں دو توں تن ہی تلاوت کیتیاں جان گیاں، کیونکہ فیر شور ہون لگ جاندا ہے۔ سماعت فرمائیو کہ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. جزاک اللہ۔ کوئی علی آکھے، کوئی ولی آکھے، کوئی کہے داتا سچے مالکاں نوں۔ مینوں سمجھ نہ آوے کی نام دیواں اس گول چکی دیاں چالکاں نوں۔ تاں روح دا اصل مالک اوہنوں منیے، جیہدا ناں لئیے تاں سرور ہووے۔ اکھاں کھلیاں ہون تاں محبوب دسے، اکھاں بند ہوون تاں حضور ہووے۔ اور بلا تاخیر آپاں تقریب تقسیم انعامات دا سلسلہ شروع کراں گے۔ اج دی جیتو ٹیم، بلکہ پہلے بیسٹاں نوں ہے بھا جی ٹرافیاں؟ بیسٹ ریڈر تے جاپھی دسے جان۔ اکو ٹرافی اے۔ What happened? جی بھائی جان۔ اوکے جی، اوکے۔ میں لٹی گئی مجاجنے، میرا پریتو چوری ہو گیا۔ آہ کی ہو گیا؟ بھائی والے جلدی فیصلہ نبیڑیو، یار آہ انعام دے لئیے پہلے، مڑ کے اپنیاں گلاں نبیڑدے رہیو بھا جی، اسیں اگے وی میچ تے جانا۔ آ جاؤ برائے مہربانی بھا جی۔ بھائی بشیر، تسیں وی ایدھر آ کے اپنے بیسٹ دسو، جلدی کرو یار۔ بھائی صابر، بھائی صابر، ایہہ رولا آپاں ایتھے ہی آ، بعد چ نبیڑ لاں گے، آہ ٹرافیاں دے لئیے۔ جیہڑا کجھ ہونا سی اوہ تاں ہو گیا یار، جدوں پہلے رولا پاؤندے، میچ ہی نہ ہون دیندے۔ یار تسیں میچ ہی نہ ہون دیندے، ہن کی فائدہ؟ تب کیا فائدہ جب چڑیاں چگ کے کھیت۔ آہ دیکھیے، اج دے کبڈی کپ the best raider Junaid جٹ آؤگا جی، تاڑیاں مار دیو منڈے واسطے۔ جنید جٹ۔ بھائی صابر وصلی صاحب اپنے دستے مبارک دے نال جیہڑے ایہہ سنمان دین گے۔ آہ دائرہ کھلا کر دیو پتر، تھوڑا تھوڑا، ہور تھوڑے۔ میرے نال کوئی شہد لگا۔ اوہ چل رہیا لائیو؟ آ بھا جی اگوں سارے سائیڈ تے ہو جاؤ بھائی۔ اوہ لائیو چلن ڈیا یار، تسیں اینا کی سارے ایتھوں بھائی، بھا جی سارے پچھے ہو جاؤ۔ اوہ دیکھ لا بھائی، کتھوں کنی محنت کر کے اگے آ گیا۔ تسیں نہ اگے پاسے ہٹ جاؤ، میں گچی چ مارن لگ جانی آ تے اگے پچھے ہو جاؤ گے جے بہتر آ۔ بھائی، تھوڑے جیہے پچھے ہو جاؤ یار۔ یار، جنہاں نوں اگے آؤن دا۔ لو جی، اج دے کبڈی کپ تے منڈے نے بڑیاں ودھیا پائیاں کبڈیاں۔ جنید جٹ واسطے تاڑیاں مارو یار اک واری۔ بھائی ریاض گجر صاحب کراچی والے، اوہناں دا منڈا شاگرد اے، 720 ولوں۔ بڑی دیر بعد منڈا، یار کتھے گیا سی توں؟ تاڑیاں مار دے یار۔ اس توں بعد مچھو جٹ آؤگا جی، اپنا سنمان لؤگا۔ اج دے کبڈی کپ the best جاپھی مچھو جٹ۔ مچھو جٹ آوے جی۔ تسیں اپنے بیسٹ دسو بھا جی۔ آ گیا جی مچھو جٹ، ایدھر آؤ بھائی۔ تاڑیاں مار دیو یار اس منڈے واسطے وی۔ ایہہ پنج چھ بھرا نیں، کلا منڈا کبڈی کھیڈدا۔ آصف جٹ، پیار نال ایہنوں مچھو جٹ کہندے آ۔ ایہہ وی بھائی ریاض گجر دا شاگرد اے جی۔ اس توں بعد جیتو ٹیم the best raider اثر باجوے دا یار زاہد گگی آؤگا جی، آ کے اپنا سنمان لؤگا۔ بھائی توں آکھنا میں مندا میں پیتی میں، پر نہیں پیتی۔ آ جا، آ جا۔ زاہد گگی واسطے تاڑیاں مار دیو جی۔ بھالو جٹ کمالکی والے دا، بھالو جٹ پنج والے دا، استاد سمیع اللہ باجوے دا شاگرد، بہت ودھیا ریڈاں پا کے اج دے کبڈی کپ دا منڈا بیسٹ بنیا۔ چاچے عابد دا مان اے، 700 پنڈ، 705 گابے کمالیہ، سارا پنڈ مان کردا اے۔ مالک چڑھدی کلا چ رکھے۔ اس توں بعد عبدالرزاق جاکا جٹ آؤگا جی، بیسٹ جاپھی عبدالرزاق جٹ۔ تاڑیاں مار دیو جی عبدالرزاق جاکا جٹ، بڑے ٹاپ دے جپھے لا کے اج دے کبڈی کپ دا وی بیسٹ بنیا اور سودے گجر دے پنڈ جیہڑا کبڈی کپ ہویا سی، اوہدا وی منڈا بیسٹ جاپھی بنیا۔ اس توں بعد رنر اپ ٹیم دا کپتان آؤگا جی، رنر اپ ٹیم دا کپتان کاشی گجر، تاڑیاں مار دیو اک واری زوردار۔ اور سارے میلہ مالکاں نوں بہت ساریاں ودھائیاں۔ ہیں؟ شاہ زیب وی آوے جی، شاہ زیب۔ شاہ زیب ہرل جی، منڈا ایہنے نویں نویں انٹری کیتی آ، بہت ودھیا ریڈاں پاؤندا اے اور بڑا اچھا سٹائل آ منڈے دا۔ بھائی ریاض گجر دی ٹیم ولوں کھیڈدا اے اور رنر ٹیم دی ٹرافی ایس ویلے ایہہ دوویں منڈے ریسیو کر رہے آ۔ اس توں بعد ونر اپ ٹیم دا کپتان آؤگا جی بشیر قریشی، تاڑیاں مار دیو زوردار۔ لے بئی، جیہنوں جیہنوں لگدا وی بشیر قریشی نے اج واقعی ودھیا ریڈاں پا کے کپتانی دا حق ادا کیتا، اک واری ایہدے واسطے وی زوردار تاڑیاں مار دیو۔ لے وی بشیر بھائی، تیرے تے سارا پنڈ راضی آ، بچہ بچہ عین کہندے پیار کردا میرے ویریو۔ چلو جی، نعرہ مارو، نعرہ حیدری، پاکستان، کبڈی زندہ باد۔ بولدیاں کوئی ماڑا شبد منہ چوں نکل گیا ہووے تے چھوٹا بھرا سمجھ کے معاف کر دیا۔